بھائی جان خلوص سے تمام بار حسین صاحب کی بارگاہ میں مومن مومنات بیمار مالک سے مرحومین بھی پاک اللہ درجات بلند فرمائے، بالخصوص بھائی دے جملہ مرحومین دے ذکر دے صدقے پاک اللہ درجات بلند کرے، جو مومن بے اولاد مالک حیات آلے بیٹے عطا فرمائے، جو بے روزگار مالک پر سارے روزگار کرے، عزیز اسد عباس کو باقی جتنے بے اولاد بیٹھے عزیز سکلین عباس مالک حیات آلے بچڑے عطا فرمائے، بادشاہ دے ظہور ہوئے جناب سیدہ دا ویڑا وسے تھوڑی ساری اکھاں ویکھن، اچھی سلوات محمد نہ کوئی نام حسین دا دم بھر سی جی حسین میری دم بھر گئی، بہت تھوڑا قادری صرف نہ کوئی نام حسین دا دم بھر سی، بڑے بڑے عزدار گزرن گزر تیرا سن بھین رو گئی ہے بابا جی کوئی نہیں ہو سکتا، نہ کوئی نام حسین دا دم بھر سی جی حسین میری دم بھر گئی، اکھاں کھول امت مرحوماں دیاں بند اپنی اکھیاں کر گئی، پڑھ خطبے سر اسلام اتے پیشان دی دنیا دھر گئی، ود جگ ارشاد نترو سی میری سین تلو دی مر گئی، نہ کوئی نام حسین کا دم بھر سی جی سین میری دم بھر گئی، اکھا کھول امت ملہوما دیا بند اپنی آنکھیاں کر گئی، پر خطبے سر اسلام اتے کسان دی دنیا دھر گئی، خود جگ ارشاد نترو سی میری سین تلو دی درجات بلند ہوں، قبلہ استاد محترم مولوی مرید عباس نگا فرمندے ہیں کربلا تو شام تک زمین تے لکھ دی آئی کوئی مسافر مارا، سونے لوگوں نے ایک بند بھی اپنا پائے موت غریب الوطن دے مارو وکسن راتی دی ہاں، سن حال غریب دی غربت دے مخلوقاں روشن پیاں، انعام دعا دے مومن کو پیاں دے سن سین دیاں دیاں، سلطان والے جڑیاں ویر دے نام دے چاول کیتے جگ تو لو دیاں دیاں، ایک بند پڑھو ٹائم بھی اتنے، بے موت غریب الوطن دے مارو بخشن راتی دیاں، سن حال غریب دی غربت دے مخلوقاں روشن پیاں، انعام دعا دے مومن کو پیاں دے سن سین دیاں دیاں، پہ موت غریب الوطن دے مارو بزرگ تو مارو جان دے ہونا بخشن راتی دی ہاں، سن حال غریب دے رومن دے مخلوقاں روشن پیاں، انعام دعا دے مومن کو پیاں دے سن سین یتیاں، قصداراں جڑیاں ویر دے نام دے چاول کیتے جگ تو لوہیاں، معمل ترے ہیں مسومہ بی بی دی مزار ہے پتان دی مومنہ وجہ اٹھ پاندے ودیان پردار لہن لگے، سب تو پہلے ماں علیس کر دی مسومہ بی بی دی مزار لال انہا ستن یہ ستیوں ہی اندھیان الماما تو نیندر کر تیری مرضی،
سجاد مزار تے رکھیا دی اکھی کھولے آ سارے زیور لے گئے اثر دی پھیر دی مزار ہل گئی قبر چ وینے اما کربلا ویندی پئی لپو وینا الی اثر دی قبر کیڑا تھوڑا جیا پانی گن کے میرے ویر دی قبر تے چھڑکا کر کے شام والی بھین پانی بھیجی جی نا میری بہن چنگا تھی آئی لہ گئی جی بابے پوائے ہیں میرے لہائے نے کان جا زخمی چاچا غلام عباس لوت کی دے میں نہ ہی واسطے کیتے کوئی امین اکسی مدد درجات بلند ہو گئے سن ایسے صاحب مقاتل بھی جملہ بابا جی لکھے اکثر پڑھ دیو ہیں مسومہ بی بی دی مزار ہلن لگی آلیہ بی بی قبر تے ہاتھ رکھیا تن مسومہ قبر وچ کیوں پہ آرام میں ادی پھپھی تیری منت کریں دیا میری چاچی کو منع کر نہ کرے تو تو چپ کر گئے آلیہ لکھے فضل دی امائیں سرکار وفاد سر چاہ کے مسومہ دی مزار دی پوان دی رکھی بیٹھی تو سجاد قبر دی رکھی دی بہرا چاچا معافی منگنا ہے Cheers.